علی بن پیر بناوی ذرا سوچ کے علی بن پیر بناوی ذرا سوچ کے اچھا بولو حیدری بناوی ذرا سوچ کے تیجا نعرہ حیدری علی بن پیر بناوی تیجا نعرہ حیدری علی بن پیر چوتھا نعرہ حیدری ذرا سوچ کے بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری علی بن پیر بناوی ذرا اچھا بولو نا علی بن پیر بناوی ذرا دنیا دا ہر کام سوچ کے کرنا لیا میں ممبر تے کھڑ کے تیری منت پیا کردہ علی بن پیر بناوی ذرا سوچ کے علی بن پیر بناوی ذرا سوچ علی بن پیر بناوی ذرا سوچ کے علی بن پیر بناوی ذرا سوچ کے دل وچ نو وساوی ذرا سوچ کے اچھا نعرہ حیدری دل وچ غیرانو وساوی ذرا سوچ کے دل وچ غیرانو وساوی ذرا سوچ کے دشمن علی دے آکھیا اس آکھیا میں جتھے سونا اوتھے علی میں جس محفل وچ بواں اوتھے علی میں ملک بھی چھڑیا تے ملک چینج کیتا تے جس ملک وچ گیا اوتھے بھی علی اور میں دنیا دے ہر کونے چو پوچھیا ہر کونے چو سنیا ہر کونے چو ویکھیا میں ہر جگہ بادشاہ محمد دا بھرا دسیا سنی ویا ہر جگہ علی دی فضیلت منکر علی دا تو تا دنیا دی گل کر دے میں پیادا رش فرش اتے علی دا ہی آجے گل صرف فرشاں دی نہیں ہو رہی بسم اللہ سید حیدری لو جی مشورہ ہی دینا ہے نا علی بن پیر بناوی ذرا سوچ کے دل وچ خیرانو وساوی ذرا سوچ کے کہ میں ممبر تے کھڑ کے پیادا رش فرش اتے علی دائی راجے عرش فرش نہ ہلے علی دائی راجے ایندہ ہر غیرت مند محتاجے ایندہ ہر غیرت مند محتاجے پاک بطول دے سر دا تاجے پاک بطول دے سر دا تاجے رتبہ علی دا تو گھٹاوی ذرا سوچ کے رتبہ علی دا تو گھٹاوی ذرا سوچ کے خمد اعلان نو بھولاوی ذرا سوچ اللہ اکبر اللہ اکبر حیدری قم بسم اللہ بسم اللہ جیو پہ حیدری زندگی دراز ہوئے خمد اعلان نو بھولاوی ذرا سوچ کے خمد اعلان نو بھولاوی ذرا سوچ کے خمد اعلان نو بھولاوی ذرا سوچ علی دا منکرہ کہنا دی سمجھ نہیں آن دی ہے سون دن تی علی علی کر دین اٹھ دن تی علی علی کر دینے کھان دن تی علی علی کر دینے مسجد چووین علی علی کر دینے بارگاہ چووین علی علی کر دینے ماتم اچھ کھڑے ہو جاوین علی علی کر دینے مسجد چووین تی علی علی کر دینے شیعہ علی دی شان ودھائیے شیعہ علی دی شان ودھائیے اے سیدہ دا ذکرے میں قرآن سار تیرا کے تین چیلنج کر کے پیادا ساڑھے نال کیوں لڑ دیں رتبہ علی دا سانو ڈسے یا رسول نے علی علیہ بولے دوجہ نو چھٹی ہے بابا علی علیہ بولے حیدری یا رسول اللہ حیدری لبیک یا حسین لبیک یا حسین بسم اللہ حیدری زندگی ہوئے جناب بہت شکریہ پچھلیاں گلہ ذرا پھر دورا لی علی بن پیر بناوی ذرا
بھی ذرا ناراض نہ ہو گئے. دور ایسا آ گیا جس بندے نے وضو کرنے دی بھی سمجھ نہیں ہوا دے میں بھی پیراں. جیڑا بندہ کدی مسلے تے نہیں کھڑا کدی اللہ دی بارگاہ سجدہ ریز نہیں ہویا انہاں کھوتے ہوا دے جو میں کردہ ہوں کسے تو ہوندے ہی نہیں. دور بڑا فاسٹ ہو گئے. علی علیہ میں ممبر تے کھڑ کے گل ایک مشورہ دین لگا میں پیادہ رتبہ علی دا سانو دسے یا رسول نے رتبہ علی دا سانو دسے یا رسول نے رب